آؤندا مینوں دسے ڈول تے ساہواں بہہ جاناں۔ راہ وچ رکھ کے اکھاں دا کشکول تے ساہواں بہہ جاناں۔ راہ وچ رکھ کے اکھاں دا کشکول تے ساہواں بہہ جاناں۔ تے تیرے ہجر دی پنڈ نوں سارا دیہہ میں سر تے چا کے ٹرنا۔ تیرے ہجر دی پنڈ نوں سارا دیہہ میں سر تے چا کے ٹرنا۔ راتیں اس گٹھڑی نوں لینا کھول تے ساہواں بہہ جاناں۔ بہت شکریہ۔ ساڈیاں نسلاں گروی رکھ کے اپنے ای ڈھڈ بھردے پئے او۔ او دسو تے سہی حاکم زادو، ساڈے نال کی کردے پئے او؟ دسو تے سہی حاکم زادو، ساڈے نال کی کردے پئے او؟ تے ات خدا دا ویر ہوندا اے، اینی گل وی گولی نہیں جے۔ ات خدا دا ویر ہوندا اے، اینی گل وی گولی نہیں جے۔ نہ کوئی شرم حیا اے تہانوں، نہ اس رب توں ڈردے پئے او۔ تے رب آہندا اے، ڈھڈ بندے دا مٹی قبر دی بھرنا اے۔ رب آہندا اے، ڈھڈ بندے دا مٹی قبر دی بھرنا اے۔ او جیہڑی دولت نال نہیں جانی، اوہدے لئی کیوں مردے پئے او؟ بہت شکریہ جی۔ تے اگے غزل دے دو تن شعر کہ جت ہوئی نہ ہار، کہانی چلدی رہی۔ جت ہوئی نہ ہار، کہانی چلدی رہی۔ مردے رہے کردار، کہانی چلدی رہی۔ مردے رہے کردار، کہانی چلدی رہی۔ تے شعر سننا جی کہ سڑکاں اتے حق لئی نکلن والے نوں، سڑکاں اتے حق لئی نکلن والے نوں ماردی رہی سرکار، کہانی چلدی رہی۔ ماردی رہی سرکار، کہانی چلدی رہی۔ تے پچھوں کر کے وار تے گلاں کردے او، پچھوں کر کے وار تے گلاں کردے او، او بچ گئے او سرکار تے گلاں کردے او۔ پچھوں کر کے وار تے گلاں کردے او، بچ گئے او سرکار تے گلاں کردے او۔ تے ڈب نہیں مردے حصہ کھا کے بھیناں دا، ڈب نہیں مردے حصہ کھا کے بھیناں دا، اوہناں دے کردار تے گلاں کردے او۔ بہت شکریہ محبت جی۔ ڈب نہیں مردے، بہت شکریہ جی۔ ڈب نہیں مردے حصہ کھا کے بھیناں دا، اوہناں دے کردار تے گلاں کردے او۔ تے تہانوں تے میں جاندا ککھوں ہولے جے، تہانوں تے میں جاندا ککھوں ہولے جے، او چودھریاں دے بھار تے گلاں کردے او۔ چودھریاں دے بھار تے گلاں کردے او۔ تے شرم کرو پنج تن دا صدقہ کھا کے وی۔ شرم کرو پنج تن دا صدقہ کھا کے وی، او پاکاں دے گھر بار تے گلاں کردے او۔ بہت شکریہ، بہت شکریہ جی۔ تے لوکو، انج دا اک ہمتی کردار رہیا واں۔ مطلب دیکھنا عرفان صاحب کہ لوکو، انج دا اک ہمتی کردار رہیا واں، میں کلا ای ڈاڈھے نوں للکار رہیا واں۔ تے مرشد دے دروازے اتے بہہ کے میں، مرشد دے دروازے اتے بہہ کے میں ساری اندر دی وڈیائی مار رہیا واں۔ تے دھی دی شادی لئی جو گہنے جوڑے سن، دھی دی شادی لئی جو گہنے جوڑے سن، اوہ سارے ویچ کے بجلی دے بل تار رہیا واں۔ بہت شکریہ جی۔ دھی دی شادی لئی جو گہنے جوڑے سن، سارے ویچ کے بجلی دے بل تار رہیا واں۔ تے حشر دیہاڑے رب سچے نوں آکھاں گا۔ حشر دیہاڑے، بس نہیں ٹھیک تے۔ حشر دیہاڑے رب سچے نوں آکھاں گا، پنج تن پاک دا دنیا تے حبدار رہیا واں۔ حشر دیہاڑے رب سچے نوں آکھاں گا، پنجتن پاک دا دنیا تے حبدار رہیا واں۔ تے ایہہ غزل، دو تن شعر کہ سدھراں نوں دفنایا اے پر گل نہیں کیتی۔ سدھراں نوں دفنایا اے پر گل نہیں کیتی، اپنا حال ونجایا اے پر گل نہیں کیتی۔ خبرے کیہڑے دشمن دے ہتھ چڑھیا اے، خبرے کیہڑے دشمن دے ہتھ چڑھیا اے، بوہے تیکر آیا اے پر گل نہیں کیتی۔ خبرے کیہڑے دشمن دے ہتھ چڑھیا اے، بوہے توڑیں آیا اے پر گل نہیں کیتی۔ تے آخری غزل تے اجازت، معذرت، میرا گلا خراب سی، اوہدے واسطے معافی چاہنا کہ ہو سکدی اے پل اچ غلطی ہو سکدی اے، ہو سکدی اے پل اچ غلطی ہو سکدی اے، سمجھن لگیاں گل اچ غلطی ہو سکدی اے۔ تے اج اوہ اینا میرے نیڑے بیٹھا اے، اج اوہ اینا میرے نیڑے بیٹھا اے، ساہواں دی ہلچل اچ غلطی ہو سکدی اے۔ بہت شکریہ۔ اج اوہ، بہت شکریہ۔ اج اوہ اینا میرے نیڑے بیٹھا اے، ساہواں دی ہلچل اچ غلطی ہو سکدی اے۔ تے میرے بچے پچھلی رات دے بھکھے نیں، میرے بچے پچھلی رات دے بھکھے نیں، اس مشکل دے حل اچ غلطی ہو سکدی اے۔ بڑی مہربانی۔